لکھ دینے کہ پورے مکے چ سب تو زیادہ جڑے چودھری دے غلام سن او دا نام سی عبداللہ بن جدعان. مکے دی منڈی چ نکلے آتے غلام خریدن واسطے. ایک غلام نو پوچھا دے تیرا نام کی ہے؟ آکھیا بلال. کہنے لگا کدے غلامی کی تھی؟ کہنے لگا میں بھی غلام ہاں، میرا ابو بھی غلام، میرا دادا بھی غلام تھے، میری ماں بھی باندھی، میں خاندانی غلام ہوں. خریدار نے پوچھا کدے کوئی کم بھی کیتا؟ آکھیا میرا آقا جیڑا کہے میں وہی کم کر لینا. بولی لگی تے کوڑیاں دے بھاو ایک گیا. واہ عشقہ تیرے بلے بلے. ایک دن اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی صلی اللہ علیہ وسلم دا بچپن ہے تے آپ نے بچپن تے آئینہ دیکھیا تے اپنا حسن آئینے چ ویکھیا نا تے آپ نو خیال آیا میں نبی ہاں، میرا ابو بھی نبی ہے، میرا دادا بھی نبی تے میرا پردادا بھی نبی. میرے نبی نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم، یعنی یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم، نسل کریمہ دی. بچپن چ حضرت یوسف نے حسن ویکھیا آئینے دے اندر تے آپ نے خیال آیا میں تے نبیاں دا پتر ہاں، جے کدے غلاماں دا پتر ہوندا تے میں غلاماں دا پتر بن کے بازار چ وکنا سی تے جتنا میں سونا نا بڑا میں مہنگا وکنا سی. حسن تے مان آ گیا تے جدو مصر دی منڈی چ بولی لگی 32 کھوٹے سکیاں تے وک گئے. کھوٹے سکیاں اتوں آواز آئی حسن تے مان نہ کریں، میں کھوٹے سکیاں تے وقا دینا. جدو عشق دی منڈی چ بولی لگی نا پھر تے او یوسف تے مصر دا بازار ہے تے عزیز مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری. اتھے خزانے سارے ایک پاسے تے یوسف ایک پاسے ترکڑی چ رکھے گئے تے خزانے سارے مک گئے تے یوسف دا مول ہی نہیں پیا لگدا. تے رو کے حضرت یوسف نے آسمان ول ویکھ کے عرض کیتی اتھے 32 کھوٹے سکیاں تے وقا دیتا، اتھے خزانے مک گئے تے اجے بھی نہیں وکدا تے آ کیڑی رمز ہے؟ اتو آواز آئی اتھے ویراں وکایا سی اتھے اسی پہ وکانے. اتھے ویراں وکایا سی. واہ عشقہ تیرے بلے بلے. اتھے تے یوسف ورگے سونے وک گئے تے او دا تے رنگ ہی کالا سی. او تے ہے ہی غلام سی. کوڑیاں دے بھاو ایک گیا مکے دی منڈی دے اندر. خریدن والا لے آ کے تے گھر بٹھا کے کہنے لگا تینوں پتہ میں کیوں خرید کے لے آیا؟ آکھیا جی دوستو میرا ڈیوٹی کی ہے، میرے واسطے حکم کی ہے. آکھیا اونٹ چاریا کر. جڑے عرب دے اندر گئے انہوں نے پتہ کہ عرب دے اندر اونٹ چارنا گرمی دے اندر بڑا مشکل کام ہے. کہنے لگا سارا دن میرے اونٹ چاریا کرتے، شام نو میں تینوں ایک دانے دی بوری دے مانگا تے چکی پیس کے او دانے دی بوری نو روزانہ آٹا بنانا ہے. یعنی نہ دن نو آرام ہے نہ تو رات نو آرام ہے. صبح ہوتی ہے شام ہوتی ہے زندگی یوں ہی تمام ہوتی ہے. مہار پکڑی تے اونٹ چارن ٹور پہ مکے دی چراگاہ دے اندر. فیصلہ بات دے نوجوانوں 59 چک والیو قرب و جوار تو آمن والیو انہا حبشیاں نو اللہ نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوتی ہے. بلال حبشی جڑے ویلے اونٹ چار دینے نالے دنیا دے نغمے گاندے نے. ایک دن بلال دی آواز پہاڑا نہ ٹکرا کے فرشتیاں دے کنا چ پہ گئی. فرشتیاں نو وجہ دیا گیا عرض کی اللہ اے دی آواز بڑی سریلی ہے، اے دنیا دے نغمے پیا گاندے. اللہ نے فرمایا فرشتے ٹھہر جاؤ، انہوں میں اپنے یار دی غلامی دیواں گا. ایک دن آواز دی ہوے گی، نغمہ میرا ہوے گا، جگ بھی سنیا کرے گا، رب بھی سنیا کرے گا. ایک دن زندہ باد. علامہ اقبال نے اسے نغمے دے بارے فرمایا ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی، نماز فقط تیری دید کا بہانہ بنی. ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری.
گرامی قدر حضرات بلال پھر جدو اونٹ چار رہے نا تے آواز سن کے فرشتے آکھیا اے دنیا دے نغمے گاندا ہے آواز ہے کہ نغمہ ساڈا ہوے گا تے آواز ایدی ہوے گی او ویلا آن والا ہے گرامی قدر حضرات اونٹ چار کے بلال گھر آئے نا تے چکی پیس رہے تے فرما دے او قریب ایک نال غلام ہے او بھی چکی پیس دا او چکی اٹھا کے بلال دے قریب لے آیا تے بلال نے فرمایا تیرا نام کی ہے انہیں آکھا میرا نام عمار بن یاسر تے پوچھا تیرا نام کی ہے آکھا میرا نام بلال دوویں غلام یار بن گئے ہن رات نو کٹھیاں بیٹھ کے چکی پیس دین چکی پیس دین اچانک ایک دن چکی پیس دیا بلال فرما دے او سامنے دروازے دے سامنے ایک سونا جا گزریا او گزریا کی میرا دل بھی نال ہی لے گیا بلال عمار دے کندھے تے ہاتھ رکھ کے فرما دے عمار او جڑا سامنے سونا جا گزریا اے کون ہے عمار فرما لگے تینوں نہیں پتا آکھیا میں نواں مکے آیا مینوں نہیں پتا کون ہے آکھیا اے دا نام محمد ہے اے عرب دے سرداراں دا بیٹا ہے اے قریش دے سرداراں دا پتر ہے اے کعبے دے متولی دا پتر ہے اے دا نام محمد ہے اے دی صورت بھی سونی اے دی سیرت بھی سونی تے مکے دے لوگ انہوں محمد تھوڑا بلاندے نے تے صادق تے امین کہہ کے بہتا بلاندے نے بلال فرما دینے ہو کی گزریا میرا دل بھی ترجمہ کرا میاں محمد بخش دی زبان ہے چلو تسی نہیں بولے پھر کدے صحیح تھوڑا لنگر گروں کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو ہو جاتا ہے تے جدی امی نے لنگر کھوا کے آکھیا نا پترہ جا تینوں ماں محمد لنگر تے پالیا او بولے سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال چھلے ان کیڑا نلے آنکھیں ملا محمد لٹ کھڑے دل میرا آنکھ نلے آنکھیں ملا محمد لٹ کھڑے دل دینا سونا کی گیا دل بھی نال ہی لگ گیا ہن بلال فرما دینے میں دروازے پچھے چھپ کے رستے اڑیکنا کدرے او سونا ماہی گزرے تھے پھر کدرے نظری آوے پھر ویکھا ایک دن نا بلال نو حضرت عمار بن یاسر نے ویکھیا کہ حضرت عمار نو نا مار کے نا کافی نا تے بلال دے کمرے چ بے ہوش کر کے سٹیا ادھی رات ویلے بلال نے پانی سٹ کے ہوش دلا کے نا تے عمار نو فرما دینے تینوں کیوں مار پئی تو کو غلطی کی تھی کہنے لگا بلال ویخ میں انہوں نے کہنا رب اکو ہی ہے اے مار دینے تے بلال ہاس کے فرما دینے پھر مارا تے تینوں پیانیاں چاہی دیا نا تینوں کنے آکھیا رب ایک تینوں نہیں پتا کعبے چ جڑے 360 خدا نے او جڑے بت بنائی کے رکھے نے او سارے خدا نے تینوں کنے آکھیا رب ایک رب بھی کدے ایک ہویا ہے تے عمار کہندے نے میرا ماہی تے کہندا رب اکو ہی ہے تے بلال فرما دینے تیرا محبوب کون ہے تے عمار کہندے او جڑا دروازے چ سونا جا گزردا تے تینوں سونا لگدا نا اوہی میرا رسول تے میرا محبوب تے میرا مطلوب ہے او کہندا رب اکو ہی ہے بلال نہ سوچی جے پے گئے عمار موڈے تے ہاتھ رکھ کے فرماندے نے کی پیا سوچنا ہے تے بلال فرماندے نے اینے رباں کولوں ساڈے کم نہیں ہوندے تے ایک رب کیڑے کیڑے کم کرے گا اونج عقل تے نہیں بنتی کہ رب ایک ہوے گا پر جے او کہندا ہے نا پھر ایک ہی ہوے گا جو سونا کہندا ہے نا پھر ایک ہی ہوئے گا ایک ہی ہوئے گا ایک ہی ہوئے گا تائیوں بلال حبشی نے کلمہ پڑھیا لوگ کہندے نے کلمہ کیوں پڑھیا آپ فرما دینے کسے نے چن ٹوٹ داوے کہ کلمہ پڑھیا کسے نے سورج مڑ داوے کہ کلمہ پڑھیا کسے نے درختانو ٹر دیا وے کہ کلمہ پڑھیا کسے نے پتھرانو کلمہ پڑھ داوے کہ کلمہ پڑھیا فرما دے سن میں ایک ہی بلال جنہیں محمد مکھوے کے کلمہ پڑھیا فرما
تے میں تے یار دا مکھ وے کے کلمہ پڑھیا تو ایڈا سونا تیرا رب کنوں کو سونا ہوئے گا ترجمہ کران جا کو سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے میں ممبر رسول تے بیٹھا سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تو دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ ہر لہر چوپے نکل دی دے نہ کر دے عشق کردہ صدا بھی کر دے نا اجے تے میں شروع ہو رہے ہاں اجے تے میں بلال حبشی دا صرف تعارف کرامن لگا عشق تے اجے میں چھیڑنا ہے اچھا بولو سبحان اللہ شاہ جی مولوی کھنگورا مارے نا تے نال دے نو کونی مار کے کندنے گیا ہی تے ازی آکے نا سبحان اللہ کہو تیڑے سیانے دل چی کر لیندنے نہیں اچھا بولو سبحان اللہ فرشتے جھک تو سلام کرن آؤ ویکھو نبی دے عشق دیاں گلاں ہوندیاں سننی سبحان اللہ پہ آخ دے بلال حبشی فرماتے نے میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن کل کی خبریں وہ دکھا کے بھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دن کتوں دے لگے مسافر خانہ دا کچھ سکلین بچہ ہے بھئی پوری محفل زین لڑکا مسافر خانہ دا بھائی کوئی ہے جڑا بھی ہے انہوں گھر بھیج دیو فوراں انہوں نے گھر ایمرجنسی ہے فوراں گھر ڈاکٹر لطیف صاحب وہ بھی سال کر گئے نیت وہ انہوں نے جڑا بھی عزیز جو گھر چلا جائے توجہ ہے تک واری سبحان اللہ بولو بھئی اللہ انہوں نے درجات دی بلندی فرمائے تھے اللہ انہوں نے آخرت دی منزل آسان فرمائے بلال حبشی نے جدو رخ مصطفیٰ نو بیکھیا تے کلمہ پڑھ لیا گرامی قدر حضرات پھر اس طرح کر کے نہ بالاں تو پکڑ کے تے جھوڑا مار کے نہ تے ابو جال کے اندر 10 محمد دا دامن چھڑنے کے نہیں تے بلال دے وال انج آنکھیں چاک پا کے فرماندے نے ویکھ کے فرماندے نے نہ چھڑنا تے کی کرے گا میرے بال بیکھو انج جھوڑا مار کے کہندا بلال تے بلال دی آنکھیں چاکا پا کے نہ تے فرماندے نے کیا ہوئے تسی سمجھے نہیں اے او ویلا جدو غلام اپنے آقا دی جتی نو توپ وچ چک کے چھاویں کردا تے مار پیندی ہے کہ اپنے مالک دی جتی نو ہاتھ کیوں لگایا پر آج تے عجیب منظر ہو گیا جڑے لہجے نال چودھری پیا بولاندا ہے اسے لہجے نال غلام پیا بولاندا ہے تے او کہن لگا اوے بلال فرماندے نے کیا ہوئے ہن تسی پوچھو گے ایسی صاحب یہ کی ہے اے دا بھی ترجمہ کرو سبحان اللہ بولے ہی نہیں سبحان اللہ میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے عشق دی مستی جی بولی جو سبحان اللہ ایک دن نبی پاک نو کسی آکے آکھا کہ بلال مکی دی گلیاں چ بڑا آکڑ کے چل دا نبی پاک نے فرمایا بلال نو بلاؤ بلال آئے نا تے نبی پاک نے فرمایا وعباد الرحمن الذین یما جڑے رب دے بندے نو آکڑ کے نہیں چلدے او زمین تے عاجزی نہ چلدے نے بلال نے آکھا بالکل ٹھیک میرے رب نے فرمایا جی
حضور نے فرمایا اللہ کہندہ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحَا زمین تے اکڑ کے نہ چلو بلال نے آکھا جی یہ بھی میرے رب نے بالکل ٹھیک فرمایا ہے حضور نے فرمایا پھر تو کیوں اکڑ کے چلنا ہے بلال دیئے تے نکل چیخاں گئیاں عرض کی تھی میں غلام میرا ابا غلام میرا دادا غلام میں حبشی میرا رنگ کالا پلے میرے یا رسول اللہ تیرے عشق دے سوا ہے کچھ نہیں تے میں کی آکڑنا ہے تو انہوں کنے آکھے یا رسول اللہ میں آکڑنا حضور نے فرمایا لوگ کہندے نے بلال آکڑ دے بلال آکڑ کے ٹوڑ دے انہوں بلال دا جواب سنے آجے بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا جے سچی پوچھنا مینوں آکڑا تو دتیاں عرض کی تھی کملی والے میں تے مارا کھاندہ رہے ہوں جدو دا تیرا عشق کما کے امیر رہے ہوں آج کوئی کافر اکڑ کے گزر جاوے ادھروں تیرے عشق دی آباد ہوں دی ہے بلال آکڑ بلال آکڑ بلال آکڑ اے جھوٹا ہو کے آکڑ سکتا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا عرض کیتی غریبان دا پکھ کرنا والے سانو ماڑیاں تے اکڑاں ہی تو دیتی جائے بلال ہتھے جوڑ کے کہنے لگے عربی سلطان آیا بھئی کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا ان جدے کو لایا ہاتھ چکے آکھے عربی سلطان آیا بھئی عربی سلطان آیا اے نیمیاں اچیاں دے سونا فرق مٹانا نیویاں اچھیاں دے سونا فرق مٹان آیا میرے آقا علیہ السلام دے غلام وال ویک کے نا تے چودری نے اکھا ہوئے بلال تے بلال دی اکھے چک پا کے فرماتے نے کیا ہوئے کہندہ کچھ نہیں فرمایا ہون بول کہنے لگا میں ایک گل کرنی ہے فرمایا کہنا کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا تو مار کا کے تھکیا ہی نہیں ہائے نہیں کردہ روندہ نہیں کرلاؤندہ نہیں بلال تینوں درد نہیں ہوندہ بلال فرماتے نے قریب آ وہ قریب ہویا فرمایا کاننے چو میری گل سنوں نے کان قریب کیتا تے فرماتے نے ہے تو بے ایمانے منوں ایمان نل دسی کدے عشق کیتا ہی کہندہ او کی ہوندہ فرمایا جاؤ لانتیہ تے پتہ ہی انہوں ہوندہ جنہیں کیتا ہوئے فرمایا تینوں کی پتا ہوئے عشق کیڑی بلا دا نہ ہے کہنے لگا میں تینوں درد پوچھنا تو عشق بھی سنانا ہے آپ نے فرمایا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نائے راوے خداونا قراوے خداونا اے جتھے چاوے جکاو دے بے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خداو کہنے لگا بلال میں تیری جان کر دے گا فرمایا کر دے میری جان کر دے تے محمد ایمان ہی نہ ریا میں رب دی جان کی کرنی فرمایا کر دے تو میری جان ہی کر دے او مار دے او جنڈا زور نال مار دا بلال ہونی اچھی آواز نہ کہندہ احد اچھی بول کے احد پکار دا سی کافر ہار جاندے او نہیں ہار دا سی او مار کے کہندہ 10 محمد دا دامن چھڑنے کے نہیں فرمایا نہیں چھڑنا مارن والے مار مار کے تھک گئے ان سر چک والے ہو فیصلہ بادی ہو جدو میں شاہ جی قبلہ حضور میں بچپن چ اپنے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے بچپن چ پروگرام مت جانا تے میں اس طرح قریب بیٹھا ہوندا سا والد صاحب نے جدو تقریر کرنی نا تو انہوں نے جدو ذکر کرنا نا کہ بلال حبشی نو اینی مار پئی ابراہیم خلیل اللہ نے اگ وچ چھال مار دیتی اللہ دے نبیاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گے آرے ہیٹھاں لیا کے تے میں بچپن چ سوچنا قریب بیٹھ کے اے جڑے اللہ والے سن انہاں نو مار کیوں پیندی سی
میں بچپن چ سوچنا مار تے ابو جہل نو پینی چاہیے سی، اللہ دا دشمن سی، مار تے نمرود نو پینی چاہیے سی، ربوبیت دے دعوے کردا سی، مار تے فرعون تے شداد تے حامان نو پینی چاہیے سن جنہاں ربوبیت دے دعوے کیتے تے رب نہ متھے لگائے۔ اے جڑے عشق والے انہاں نو مار کیوں پیندی؟ میں ساری زندگی سوچدا رہیا، مینوں گل سمجھ وچ نہ آئی، پر مینوں کسے صوفی نے سمجھایا۔ انہیں آکھیا کہ او جڑیاں مائیاں وڈیریاں بازار چو برتن لین جاندیاں سن نا، مٹی دے برتن ہوندے سن، تے مائی نے کو کنالی لینی، کو طباق لینا، کو پیالہ لینا، کوئی برتن لینا نا، تے انہوں اس طرح کر کے نا تلی تے رکھے تے مائی اس طرح ٹھوک کے بجا کے ویکھنا تے آواز تو محسوس کرنا، جے آواز کچی تے پلی ہونی نا تے دکاندار نو برتن واپس کر کے کہنا انہوں پکاؤ، اے پٹھی چو کچا ہی نکل آیا، انہوں ہور پکاؤ، تے جے کھنک دی آواز ہونی تے خرید لینا پانڈا پکا ہے۔ تے صوفی صاحب میں کہہ لگے آسی صاحب کچا پانڈا تے پینڈ دی مائی نہیں خرید دی، انسان بھی جدو عشق دی منڈی چو وکن آؤں نا پھر یار بھی ٹھوک کے بجا کے ویکھدا کہ تیرے کچا ہی تے نہیں آ گیا، پھر سائیں بھی ٹھوک کے بجا کے چیک کر دینے کدھر کچا ہی تے نہیں آ گیا، پھر انہوں عشق دی پٹھی چ پکایا جاندہ ہے، پٹھی چ پکایا جاندہ ہے، پھر مار مار کے پکایا جاندہ ہے۔ حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ توسے دی گلی چ جا رہے تھے، چھوٹے چھوٹے بچے نا بیری دے درخت نو پتھر پہ مار دیں۔ اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، کدی زندگی چ تساں بزرگ بھی بیٹھے کدے ویکھیا ہوئے کسے ککر دے بوٹے نو پتھر ماریا ہوئے؟ بولو نہیں نا، یا تے لوگ جامنو دے درخت نو مار دیں، یا بیری نو، آم دے درخت نو، انگوراں دی ویل نو۔ پتہ لگ گیا کہ پتھر انہوں پہندے نے جنہوں پھل لگا ہوئے، جڑے درخت نو پھل نہیں نہ لگدا انہوں پتھر بھی نہیں پہندے۔ جے تینوں بھی کو پتھر مار دے وے، تینوں کو مندہ بول دے وے نا تے سمجھیا کر منوں کچھ لگ گئے۔ شکر کر تینوں کنڈے نہیں لگے، تینوں پھل لگ گئے۔ اور پھر درخت دی عظمت ویکھ، وہ پتھر کھا کے نا تے پھل دیندا ہے۔ نیک انسان دی بھی اے صفت ہوندی ہے، او مندہ کوئی بولے او چنگا ہی بول دے۔ انسان دی صفت درخت والی ہونی چاہیے، اپنا بہ جے بیگانہ پہ جے سارے تے چھاں کر دیندا ہے۔ ٹھیک ہے؟ حضرت خواجہ سلیمان توسوی نے ویکھیا کہ ایک بیری دے درخت نو بچے پتھر مار دینا تے ایک پتھر آ کے پیشانی تے لگ گیا، آپ دا خون نکلیا تے آپ نے اس بچے نو قریب کر کے نہ فرما بیٹا میں نو کیوں ماریا؟ بچہ روئی جاوے کہ میں نو مارن گے، کہنے لگا بابا جی میں تو ہنو نہیں ماریا۔ فرما کنو ماریا؟ کہندہ میں وہ بیری نو پیا مار دا ساں تے آپ لجپال سن فرمایا چل میں نو نہیں ماریا تے انہوں کیوں مارنا ہے؟ کہنے لگا بابا جی میں پتھر مارنا بیر سٹ دیئے۔ خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے، ہوش آیا نا تے ویکھا بچہ پہ دوڑ دا سی، انہوں جا کے پچھو جفہ مار کے سینے لگا کے نا تے سارے فیض عطا کر کے ولایت دیا ساری منزلہ طے کرا دیتی ہیں۔ فرما دینے تینوں نکے جنوں پتہ ہے بیری نو پتھر ماریے تے بیری بھیر دین دیئے۔ فرمایا بیری نو پتھر ماریے بیری بھیر دین دیئے، ولی نو پتھر ماریے ولی کچھ نہیں دین دا۔ ایک کوئی نگاہ کیتی تے ولی بنا دیتا۔ میرے ملت دے نوجوانوں پتہ لگیا پتھر ماراں انہوں نے پہندی ہیں جنہوں نے پھل لگے ہون، جڑے مقبول ہون، امتحان انہوں نے دینے پہندے۔ بلال جدو امتحان دے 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 کے پک گئے نا، ایک دن نبی پاک صحابہ چ بیٹھ کے فرمایا کوئی ہوئے جڑا میرا بلال ہی خرید لے۔ اور نکر عشق دی دنیا دا امام حضرت ابو بکر صدیق بیٹھے اٹھ کے نا تے دروازے وال ٹر پے کہ آکھے چل ایک غلام اپنی مرضی دا خریدنے تے ایک یار دی مرضی دا خرید لینے ہاں۔ ٹرے نا تے آپ دروازے چ پہنچے تے نبی پاک فرما دے جڑا بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے تے صدیق مڑ کے کہندے نے سونیا حصے تے شریکاں نال کری دینے، حبیباں نال کوئی حصے تے نہیں نہ کری دے۔ حبیبہ نال کوئی حصے تے نہیں کری دے، حصے تے شریکہ نال کری دینے۔ یار ویکھو نا پرا دا شریک ہوئے، باپ دی دولت چ ادھے ادھے دے شریک ہوندے نے، باپ چلا جائے تے دو پتر ہومن تے ادھی ادھی دولت دوواں نو شریک ہوگے نا ادھی ادھی دولت دے تے جڑا ہوئے نا شریک او دے نال ادھا ادھا کری دے تے جڑا ہوئے نا حبیب انہوں آکھیدا جی کلی بھی تواڈی جلی بھی تواڈی تے اسی بھی تواڈے ہی ہاں۔ پتہ لگیا شریک ادھے دا وارث ہوندا ہے، حبیب سارے دا مالک ہوندا ہے۔
حبیب سارے دا مالک ہوندا ہے. صدیق نے مڑ کے آکھیا سونیا تیرے نال حصے کی کراں, تو کوئی شریک تے نہیں, تو تے حبیب ہے سونیا, سارا کچھ ہی تیرا. آئے نا تے او مکے دے چوکے چ حضرت بلال نو امیہ پہ مارے. بلال بے ہوش, کئی من دا پتھر سینے تے جیڑا گزردا نا بازار چ او جو ہاتھ چاوندا بلال نو مار کے گزر جاندا ہے. لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشے پہ ویکھدے. حضرت ابو بکر بھی گزرے, فرماندے نے کیوں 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 مارنا اس غریب نو, انہیں تیرا کی بگاڑیا ہے؟ امیہ بڑے غصے نہ کہنے لگا ابو بکر انہاں غلاماں نو تو ہی بگاڑیا ہے, اس ساڈے اگے بولن لگ پے نے, انہاں تو ہی بگاڑیا ہے, ایڈا غصہ لگ دی تے خرید لے. فرمایا بولی بول, میں گھروں ایسے کام آیا, بولی بول. ان امیہ دا خیال سی میں بلال بے سامنے اج قتل کرنے واسطے لے کے آیا تاکہ دوسرے غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھن. ان خیال آیا ہن میں منہ چ کہہ بیٹھا کہ خرید لے, کہنے لگا ہووے نہ تے بولی ایڈی اچھی بولا ابو بکر خریدے ہی نہ. سوچ سوچ کے کہنے لگا جے خریدنا ہے نا تے 1000 درہم لواں گا. واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں. 1000 درہم دی تھیلی کڈی تے امیہ دی تلی تے رکھ کے فرمایا لے بلال دا مل خرید لیا. کہنے لگا نا نا مینوں غلطی لگ گئی, اے تے میں 2000 کہنے سن. صدیق نے دوسرے 1000 دی تھیلی بھی دی تلی تے رکھی. کہنے لگا اجے سودا پکا نہیں ہویا, او جڑا تیرے کول غلام ہے نا مصر دا نشتاس, بڑا سونا خوبصورت غلام سی, بڑا کاریگر, اپنے مالک نو روزانہ بڑے پیسے کما کے دیندا سی. کہنے لگا او بھی مینوں دے دے. صدیق نے فرمایا او بھی تیرا. کہنے لگا او دی بیوی, فرمایا او بھی تیری لونڈی. کہنے لگا او دے بچے, فرمایا او بھی تیرے غلام. لوگ کٹھے ہو گئے, گرما گرمی ہو گئی تے بازار دے لوگ کہنے لگے امیہ کو جو حیا کر, کیوں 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 موقع کر کے سودا کر کے مکرنا کیوں ہے؟ امیہ تو گل نہ بنی. کہنے لگا جا ابو بکر لے جا بلال نو. بلال دے سینے تو کئی مندہ پتھر ہٹا کے نا تے دامن پکڑ کے ہلا کے فرماتے نے اٹھ بلال تیرے خریدار آگے نہیں, اٹھ بلال خریدار آئے نہیں. نوجوانوں بلال تو اٹھ ہی نہ جاوے. اتنے زخم بلال دے سینے تے, اتنے زخم بلال دے جسم ہوتے. صدیق نے آسرا دے کے اٹھایا تے بازو اپنے کندھے تے رکھ کے ٹرے نا, سارے بازار والے مکی پہ ویکھ دے تے او حضرت صدیق اکبر گئے تے امیہ آواز دے کے کہندا ابو بکر ذرا گل سن. آپ نے مڑ کے فرمایا جی. کہنے لگا میں تے سنیا سی تو عرب دا بڑا سیانا تاجر ہے, پر اج تے بڑے گھاٹے دا مل کیتا ہی. آپ نے فرمایا کیویں؟ کہنے لگا ایک کالے رنگ دے بلال نو میں کوڑیاں دے بھا بیچاں تے کوئی نہ خریدے, 1000 دا خرید کے لے چلے ہیں, ایڈے گھاٹے دا سودا کیتا ہی. صدیق مڑ کے کہنے لگے میں واقعی بڑا سیانا. آپ نے فرمایا گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے. امیہ کہنے لگا میں تے 1000 کمائے نے. فرمایا جاؤ ظالمہ ایڈا مہنگا بلال 1000 دا بیچ دیتا ہی. فرمایا اج کدے روم تے فارس دی بادشاہی منگ دو, میں بلال دے قدمہ دوبار دینی سی. امیہ کہنے لگا میں تے 1000 کمائے نے. فرمایا ایڈا مہنگا بلال ایڈا سستا بیچ دیتا ہی. فرمایا اے میرے یار نو پسند آ گیا ہے, اینو خریدنا واسطے اج کدے مینوں وکنا پیندا, آپ وک جانا سی بلال خرید لینا. تو آواز آ رہی ہے. گرامی قدر بلال جدو آئے نا نبی پاک دی بارگاہ نوجوانوں اس طرح دروازہ کھلیا تو میرے نبی دی نگاہ بلال دے بیت حضور اٹھ کے کھڑے ہو گئے. اکھا بند کر کے منظر سوچو. جدو بلال دا ایک بازو صدیق دے موڑے آتے تھے, ایک مصطفیٰ دے موڑے آتے. میرے نبی لیا کے سامنے بٹھایا تو بلال دی اکھیاں نیمیاں تو روئی جا رہے. میرے نبی فرمایا بلال اکھیاں اٹھاتے میرے والے ویکھ. بلال رو کے عرض کی تھی ایسا غلامہ کا دے مالکان دے چہرے نہیں ویکھے, بڑی مار پہنی ہے. میرے نبی نے فرمایا ہن دنیا دار دا غلام نہیں بنیا, خدا دے یار دا غلام بنیا ہے. فرمایا ہن نگامہ چھکا کے نہیں, ہن نگامہ اٹھا کے جیا کر. بس بلال آگے, بلال آگے. اذان دے ڈیوٹی لگ گئی. انہیں پہلے دن کرنا چنگلی لے کے جدو اذان پڑی نا, او دی آواز ہواواں چ لہرا کے جدو فرشتوں دے کرنا چ پئی تے فرشتوں نو وجد ہی آ گیا. اللہ فرما فرشتوں یاد کرو, آکھیا سی نا ایک دن آواز ایدی ہوئے گی, نغمہ میرا ہوئے گا, جگ بھی سنے گا تے رب بھی سنے گا.
پھر وہ ایڈی مٹھی اذان پڑھ دے، اتنی مٹھی اذان پڑھ دے. داتا صاحب کتاب اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے نبی پاک نے کسی سفر تو تھک کے مدینے آنا تو مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ. حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے. ایڈی مٹھی اذان پڑھ دے، ایڈی مٹھی اذان پڑھ دے. پڑھا رانا فہیم صاحب کہہ رہے ہیں سنا دیو تہاڈا کی جاندا کہتے ہیں سنا دیو. تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے. کئی بیلی گھروں صلاح کر کے آندے نے اج مولوی ٹل والے میں نہیں بولنا. مینوں 23 سال گزر گئے نے خطابت کر دیا. انہاں 23 سالاں چ میں ہند سن دنیا پھر کے ویکھ لئی پر یقین کرو انہاں بندیاں نوں میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. اے ہونے لگ پتہ جانا وے کیونکہ امی نو جی تے کہندا ہی کوئی نہ تے ابو نو تے کوئی مقدراں والا. ایک ہی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے. جیاں نو جی کہی جاندے نے. میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی ماں نو جی آکھیا کرو. او بولے جڑا اپنی امی نو جی کہہ کے بلا. یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے. جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ جو گناہ سارے معاف کرا کے جاؤ. بلال کرنا چنگلیاں لے کے فرما دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ. اس تو اگے بھی میں پڑھا پر میں نے کہ گل یاد آ گئی میرا دل کر دا پہلے میں تو سنا دے. بلال حبشی نے مدینے اذان پڑھنی نہ تے مدینے مسجد نبی دے نال ایک یہودی دا مکان سی. ایک دن بلال نے شاہ جی اذان پڑھی نہ تے او یہودی حضرت بلال کو لا کے بیٹھ گیا کہنے لگا بلال تو اس دکاندار دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے تے تو انہاں دا جو ادھار دینا تے تینوں پتہ میرا مدینے ایڈا بڑا جنرل سٹور ہے تو میرے کول ادھار لیا کر کلے کولو جدوں پیسے ہون دے دے میں. بلال حبشی نو بھی خیال آیا میں جو انہیں ادھار بلال دا اپنا نہیں اے نبی پاک دا ادھار ہوندہ سی تے حضور دا بھی اپنا نہیں کسے منگتے نے ہونا تے حضور نے فرمانا بلال انہوں ادھار لے کے دے دے جدو ہون کے میں دکاندار نو دے دے منگتا خالی نہیں جانا چاہیے. بلال حبشی ادھے کل ادھار خریدن لگ پہ انہیں کیوں یہ گل کی تھی اصل وجہ سی ادھا گھر سی مسجد نبی دے نال. بلال حبشی جدو اذان پڑھنی تے آپ نے فرمانا اللہ اکبر اللہ اکبر. ادھر بلال اذان پڑھنی تے یہودی نے نہ جومنا. آواز ہی بڑی سریلی سی. بلال نے اذان پڑھنی تو انہیں جھومنا تے انہیں ایک دن خیال آئے جے میں انج جھومنا تے سارے یہودیاں دا آئی حال ہوندہ ہوئے گا تے او نہ ہوئے بلال اذان پڑھی جاوے تے یہودی مسلمان ہوندے جاوے تے میں بلال دا انتظام نہ کر لواں. انہوں ادھار دے مانگا جدو پیسے چکھے ہو جانے دے کل ادھار واپس نہیں کیتا جانا تے میں انہوں اپنا غلام بنا لواں بے این ہی اس طرح ہویا وہ ادھار خرید دے رہے نا حضرت بلال تے جدو 5-7 لکھ دا ادھار ہو گیا نا تے ایک دن آپ نے اذان پڑھی تے وہ یہودی آ گیا مسجد نبی چ چودھری نال لے کے تے بلال نو کہنے لگا بلال تیرے کو 3 دن نے 3 دن دے وچ وچ میرا ادھار واپس کر جے ادھار واپس نہ کیتا تے میں تینوں اپنا غلام بنا لینا ہے. بلال روندے دے نبی پاک کو لاگے عرض کی یا رسول اللہ اس یہودی نے میرے نال دھوکا کیتا ہے. یا رسول اللہ میرے کول تے پیسے نہیں کہ میں ادھار دے سکا. حضور نے فرمایا فی الوقت تے میرے کول بھی نہیں. بلال نے جتی پہنی تلوار کندھے نہ لٹکائی تے مدینہ چھڑ کے ٹر پہ آج تو دی کل کائنات سی.
آج تک کل کائنات سی ایک جتی تے ایک تلوار ٹر پہ عرض کیتی یا رسول اللہ جب پیسے ہون گے نا تے مینوں بلا لیو تے میں آ جاواں گا بلال روندے مدینے دی گلی چ جا رہے تے ادھر نا طائف دے سردار نے میرے نبی نو 4 اونٹ سامان دے لدے ہوئے تحفہ بھیج دیتا اونٹ در مصطفیٰ تے آگے تے میرے نبی فرمایا دوڑو کو میرے بلال نو بلاؤ ادھر بلال آئے تے نبی پاک نے فرمایا اونٹاں دی مہار پکڑتے جا یہودی کولوں نے کہا کر اپنا حساب کتاب بلال نے اونٹ دی مہار رکھی کندھے تے 4 اونٹ لے کے یہودی دے دکان تے ٹر گئے انہوں فرمایا نے کرو اپنا حساب کتاب نوجوانوں نے جدو حساب کیتا تے 3 اونٹاں دا سامان بنیا حضرت بلال نے 3 اونٹ دے سامان انہوں دیتا چوتھے اونٹ دی مہار اپنے کندھے تے رکھ کے مصطفیٰ دے گھر والے ٹر پئے نالے ٹرے آؤندے نالے فرماندے نے میرا راکھا کملی والا مینوں کون مٹاون والا میرا راکھا کملی والا مینوں کون مٹاون والا میری اس سونے نال لگ گئی ہے جیڑا توڑ نبھاون والا ساڈا راکھا ہی کملی والا ہے تسی بولو سبحان اللہ ایڈی مٹھی پھر اذان پڑھ دا یا جے او فتح مکہ دا دہاڑا تے میرے نبی فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ بلال رو کے عرض کیتی میں غلاماں دنیا دے چودھری کھلوتے نے سونے میں نہ تو چاہ کے میں ہو جاواں فرمایا تو کعبے دی چھت تے چڑھ جا میں دنیا دے چودھریاں نو ایو دسنا ہے او دنیا دے او چودھریو تواڈے نالو محمد دے کمی دا مقام بہت آ جائے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دا مرید آیا تے کہنے لگا لاجپال لوگ نام نہ چودھری لکھ دینے تے میرا دل کردہ میں بھی لکھا میں بھی چودھری ہاں تے پہلے میں نے دسو چودھری ہوندہ کونے دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرمایا پتر مرضی تیری پر چودھری 2 ہوندے نے حضور کیڑے فرمایا جدو کل مربی ہون چودھری ہوندہ ہے مال ڈنگر والو وے ڈیرے داری بینک بیلنس گڈی شڈی والو وے نوکر چاکر منو چودھری ہوندہ ہے انہیں ارد کیتی حضور ایک چودھری تے دوسرا کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی محمد دا کمی بن کے مر جائیں قبر چوی چودھر جوندی روے گی اصل چودھری اوہی ہوندے نے جڑے مصطفیٰ کریم دے فقیر ہوندے نے گرامی قدر حضرات بس پھر بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا چڑھ کعبے دی چھتے بلال جدو کعبے دی چھتے آ کے تے کرنا چنگلیاں لے کے پڑھی نا اذان آخری گلہ ہن سنو بس فجر دی اذان دا وقت قریب آ رہے بلال حبشی جڑے ویلے اذان پڑھی جا رہے ساری دنیا والے ویکھی جا رہے خیال آیا بلال اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھتے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں لوگ بلال دا عشق وے کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا